لبیک اللہم لبیک لا شریک لک لبیک۔ اللہ سی حاضران ایک اللہ والا ان کر کے خانہ کعبہ والے آ رہے سی تے لبیک نہیں سی پڑھدا، نال دے ساتھیاں دے حضرت صاحب تسی لبیک کیوں نہیں پڑھ دے؟ آندا میں تاں نہیں پیا پڑھدا، میں جو آکھاں لبیک لبیک میں آ رہا ہوں تے جندہ کارے نہ او آکھے نامی تے میرے پلے کی رہ گا، میں تاں کر کے لبیک نہیں پیا پڑھدا۔ حضرت صاحب بابا سمسامین دا ترجمہ کر گئے، آندنے لبیک لبیک ہزار واری، لبیک لبیک ہزار واری، ہزار واری لبیک کردگار سائیں، کر کر گناہ کالا منہ ہویا شرم سار سائیں۔ اللہ اگے ڈگیاں او سیانیو اگے ڈگیاں او پچھو بابیانو اگے بابا سمسام میں نہیں کہہ گیا، آندھے اللہ اگے ڈگیاں ادھر ویکھو اگے ڈگیاں شیر بھی کھاندہ نہیں تو تے آپ ستار غفار سائی۔ ایک سال چی ایسا دینا دے اللہ دینا ٹائم جیسا ٹائم حاجی کفن پا کے رفات دے میدان چی ہون دینے او سا ٹائم اللہ دینا ٹائم پہلے آسمان دیاندہ پوچھ لو میرے علمانو ادھر ویکھو منڈا پڑ دے رہن آلے ہو، ضرور جاؤ ضرور جاؤ ضرور جاؤ۔ شیخ ساکی صاحب اللہ رفات دے میدان چی چاہتی مار، میں حدیث پاک جب پڑھے آئے نا اللہ رفات دے میدان چی چاک دینے، اللہ دینے جننے آگے جی، اللہ دینے میں سارے نوی معاف فرما دیتے۔ یہ اگلی گل بھی سن لو، حدیث پاک جب میں پڑھے آتے سنا رہے ہیں، اللہ دے آج میں نو ایڈے چنگے لگن دے جی میری زمین دے جندہ نہ لے کے بھی دعا کرو اللہ دا میں انہوں بھی معاف فرما دیا۔ ہن بلبل مدینہ انشاءاللہ مدینے دیاں گلیاں مدینے دے بازار شیخ حج دے دن نے انہاں نوں ایتھے بیٹھے ہی حاجی بنا دیا جی، اللہ تہاڈی عمر چ برکت فرمائے۔ تشریف لے آندے نے خطاب واسطے بلبل مدینہ بلبل قرآن خطیب پاکستان حضرت مولانا ہارون یاسر بگوی حافظہ اللہ، میں ملتمس ہوں شکر گزار ہوں اپنے مالک کا اور اس کے بعد اپنے بھائی کا جو ہماری دعوت پہ آج کی اس کانفرنس میں تشریف لائے، ہم ان کو دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ خطاب فرماتے ہیں محترم جناب قاری ہارون یاسر بگوی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ چلو چلیے مکے تے مدینے جتھے رحمتاں دی برسات ہووے، چلو چلیے مکے تے مدینے جتھے رحمتاں دی برسات ہووے، اوتھے روضہ سونے محمد دام اچھی سب نالوں جندی گل بات ہوئے، او سارے نبیان دا سردار ہوتے، اے ساری امت دا غم خار ہوتے، جا کے کرن زیارت ہوئی، اوے چنگی جنہ دی لکھی بارات ہوئے، ابو بکر عمر نے نال سوتے،
اوے لے کے پیارو پالو پال سوتے جیڑا حس دے اونا نال کردہ اے اوندی کدی نہ سجنو نجات ہوئے چلو چلیے مکے تے مدینے جیتے رحمتاں دی برسات ہوئے اوتھے جاندے قسمتاں والے نے اوتھے جاندے قسمتاں والے نے اوے پاویں گورے پاویں کالے نے ہر وقت طواف پہ کر دینے ہر وقت طواف پہ کر دینے پاویں دن ہووے یا رات ہووے اور چلو چلیے مکے تے مدینے جیتے رحمتاں دی برسات ہووے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ درود پاک سارے پڑھو پچھو تک آواز آئی کسی اللہ والے کو کسی نے پوچھے آؤ میری جان کاری محمود الحسن ساکی صاحب گل بڑے تیار نہ سن والی نہیں بھی دل کرتا تے تاں سن لو کسی نے پوچھے حضرت کامیابی دا راز دا سکتے ہو انہیں کیا جی دا سکنا کہن لگے اینیاں لہراں بہراں خوشحالیاں ان دے پیچھے راز کی اللہ والے نے تبسم فرمایا علماء نال استیج پرے اللہ انہا علماء دی عمر چے اخلاص چے برکت فرما دے انہا علماء نال پیار کریا کرو بغض نہ رکھیا کرو علامہ ابن قیم لکھے جس بندے دے دل چے علماء دا بغض کوڑے اللہ انہیاں 7 نسلاں چے 7 پیڑیاں چے حافظ قرآن تے عالم دین نہیں پیدا ہون دے گا اور جس بندے نو محبت علماء نال اگر این دی نسل وچوں این دے پتران وچوں کوئی عالم نامی بن سکیا اللہ علماء دی محبت دی باروں این دے پوتریاں وچوں کسے نو ضرور عالم دین بنا دے گا اللہ والے نے تبسم فرمایا کہنے لگے کامیابی دا راز اے آ جڑی شاید ہی میں نو لوڑ پیندی ہے نا میں اندر وڑ جانا ذہن چیو شہ رکھ لینا اللہ تو اڈے کلو آ شہ لینی نبی پاک تے درود پاک میں پڑھن لگ پینا اللہ میں نو او چیز آپ بھی عطا فرما دیں دینے اس تو بڑا عمل ایمیں وظیفے پوچھتے پھردے ہو اے تا او وظیفہ جڑے 7 آسماناں دے فرشتے ہی کر دے بے آسمان دا رب آ بھی کر دا وے انہیں آسمان دے فرشتیاں دی ڈیوٹی ہے لائی میرے یار تے درود ہی پڑی حاجی راشد صاحب ماشاءاللہ اور حاجی منشا دیو صاحب جنہ دے بیٹے بھائی ابو بکر دی شادی بھائی کرام الحق صاحب اور خصوصاً میرا بڑا پیارا پتری لاڈلا ویر محترم جناب بھائی احتشام الحق صاحب اور بھائی احسان صاحب باقی جنہیں تسی آئے ہو میں نو ساریاں دے ناندہ نہیں پتا جن دی خاطر آئے ہو انہوں تو آڑے ناندہ بھی پتا ہے تے کراندہ بھی پتا ہے اور انہوں تے بھی پتا ہے اس ٹائم اسی سوچنے کی ویاں انہو علیم بذات الصدور اور ساڑھے سینیاں دے پیٹ بھی جاندہ ہے توجہ تیان میرے والے کر لو ان تو ساں بار بار ادھر ادھر نہیں ویکھنا بلکہ تو ساں میرے والے ویکھنے میں تو آٹے والے ویکھ رہے ہیں انہوں تو آواز آئے گی عشاء تو لے کے 11 بجے تک
ایک دوجے نو ہی آپس چے بازار چے ویکھی جاندے ہو، ہون آسمان تو میری اتر دی رحمت والے ویکھو۔ حضرت صاحب اللہ دی زمین تھی دو ایسے شہر نے، ایک دا نام ہے مکہ، ایک دا نام ہے مدینہ۔ اللہ سانو مکہ بھی وخا دے، مدینہ بھی وخا دے، سارے آمین کہہ چھڑو۔ اے نہیں پتا بلکہ ایمین میں کہن لگا اللہ والے سارے جمع ہوئے بیٹھے ہو، میں تے کہنا سارے اللہ والے ہو، کیونکہ میرے کول تھرما میٹر نہیں۔ کئیاں کول تھرما میٹر ہوندے ہیں نا، سینسر لگے نے مولوی صاحب، وہ دوروں آندہ بندے نو چیک کردہ مولوی صاحب، او فرعون آ رہے، ابو جال آ رہے، او جنمی آ رہے، داڑی مون آ رہا ہے، فرعون آ رہے، اور داڑی مون نے 3 وارا پشا جاد موڑیا سی۔ اگلے سال حج دے موقع دے نا عمر قذافی نے انہیں کہا جہاد میتھوں بغیر جا سکتا ہی نہیں۔ بابا وارث شاہ میں نہیں کہہ گیا میں برا بندہ لبن ٹریا، میں نو برا نہ لبا کوئی۔ وارث شاہ اوے وارث شاہ ادھر چاہتی ماری تے میتھوں برا نہ کوئی، کسے تے فتوہ نہ لائے کر جہنم دا ایون دا معاملہ ہے، جنوں چاہے پکڑ لے یغفر لمن یشاء، جنوں اللہ دے بندیاں جو چاہے جنوں مرضی چاہے چھڑ دے، جنوں مرضی چاہے سامنے کھڑیاں کر کے پوچھ لے، انہوں کون پوچھنا لے۔ سارے اللہ والے آئے ہو، ایک باری دعا کر چھڑو۔ اللہ سانو میرے شیخ میرے جند جانکاری محمود الحسن ساکی صاحب دی قیادت چیں اے جنہیں سونے علماء بیٹھے نے، حاجی راشد صاحب نے انہا علماء نال اللہ سانو ہر سال بیت اللہ دا حج کرا دیں۔ تو سا آکھنا ہے ساڑھا شہر فیصل آباد ہیں، میں آکھنا ہے میرا شہر قصور ہیں، کسی آکھنا ہے میرا شہر لاہور ہیں۔ مکے دی شان دے کیا کہنے، مکے دے بارے سونا اللہ دا زونے نبی جی انہوں دس دے مکہ میرا شہر ہے۔ جنہوں اللہ اپنا شہر آکھے، اللہ آکھے بھی مکہ میرا شہر ہے، سبحان اللہ۔ تے قرآن ان دے بارے آندھ ہے، اللہ پاک فرمان دینے اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا، سب تو پہلا اللہ پاک دی زمین تے پہلا کارن جڑا بنایا گیا ان دا نام بیت اللہ شریف ہے، جڑے شہر چے بنایا گیا ہے نا ان دا نام مکہ المکرمہ ہے۔ قرآن چے ان دا نام پکا ہے، بکا دائے میں نے کچل دین آلا، یعنی جنہیں قیامت تک مکہ پاک والے میلی اکھاں کر کے ویکھیا۔ اللہ پاک فرمان دینے علم تارا کیف فعل ربوں کا بھی اصحاب الفیل علم یجعل قیدہم فی تضلیل وارسل علیہم طیرن ابابیل، جنہیں قیامت تک مکہ پاک والے اکھاں میلیاں کر کے ویکھیا مکہ کچل دے گا۔ بکا دا میں نہیں کچلنا لے، ادھر میری اکھاں چی اکھاں پالے، اے اللہ پاک دی زمین تینا ادھر ویکھ پتری اتشام الحق میرے والے۔ اللہ پاک نے کسے شہر دیاں قسمہ نہیں کھا دیاں، مکہ پاک دیاں واریاں آئیاں۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ پاک نے مکے دیاں قسمہ اٹھا لیاں۔ اللہ پاک دا قرآن آندے اللہ دینے لا اقسم بہذا البلد، سونے ایسا مکے شہر دی قسم، اوہ مکے دی قسم اللہ نے دو وراں قرآن چے اٹھائی، اے دوسری قسم اللہ اٹھان لگے نے۔ اللہ پاک دا قرآن آندے بسم اللہ
الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ پاک فرماندے نے سونیا ایسا من علی شہر مکہ پاک دی قسم ادھر اکھاں چوک میرے والے فیصلہ آبادیاں ایسا منڈا پنڈ دے رہن آلیا ہون تاکہ تے تسی سن دے آ رہے ہو ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنا کے خانہ کعبہ جے دعا منگین اللہ سونیا ایتھے امام بھی بھیج دے۔ آج میں تو انہوں دسن لگا آدم علیہ السلام نے کی دعا منگی اور جی میں جناب سلیمان پیغمبر نے فلسطین اور مسجد اقصی واتے دعا منگی آکھی اللہ سونے مسجد اقصی بنان تو بعد میں تو آڈا نبی سلیمان پہ بولنا اللہ پاک فرمان لگے ہاں میرے نبی سلیمان بولو آکھی اللہ سونے اے مسجد بنان تو بعد میری پہلی دعا ہے اللہ میں نے ایسی حکومت عطا فرما دے رب حبلی ملک لا ینبغی لأحد من بعدی۔ اللہ سونے میرے تو بعد کسی نو ایسی حکومت نہ دے۔ اللہ پاک فرمان لگے میرے نبی سلیمان تیریاں دعاوں قبول فرما لیاں آکھی اللہ سونے ایک اور بھی میری دعائیں اللہ پاک فرمان لگے اور میرے نبی سلیمانو کڑی دعائیں آکھی اللہ سونے قیامت تک جڑا بندہ مسجد اقصی بیت المقدس سے آ جائیں اللہ ان دے سارے گناہیں معاف فرما دیں۔ ایتے ساڑھے نبی آکے چپ کر گئے ایتے ساڑھے نبی نے تبسم فرما دیتے صحابہ کہنے لگے سونے ہس کیوں پیجے آپ سرکار فرمان لگے اوتھے اللہ پاک نے کہہ دیتے میرے نبی سلیمان اے توڑیاں دعاواں قبول نہیں فرمانیاں صحابہ کیا سونے اے دعاواں کیوں نہیں قبول فرمائیاں آپ فرمان لگے اے دعا اللہ نے میری امت واسطے قبول فرمائی جرا بندہ قیامت تک نہ بیت اللہ اندر آئے گا اے مکہ مکرمہ آئے گا اللہ ان دے سارے گناہیں معاف فرما دے گا۔ جناب آدم علیہ السلام نے بیت اللہ بنا کے ادھر ویکھنا ساکی سا میرے والے ہاتھوں اٹھا لے آکھی اللہ سونے آج میں بیت اللہ بنان تو بعد ایک دعا منگن لگا اللہ سونے قیامت تک میری اولاد وچوں میرا بیٹا یا میری بیٹی ایسا کر بیت اللہ دا طواف کریں اللہ ان دے سارے گناہیں معاف فرما دیں۔ اللہ پاک فرمان لگے نا اوے میرے آدم اے میں توڑیاں دعاواں قبول فرما لیاں اللہ پاک دی زمین تے اے مکہ شریف اے مکہ شہر جن دی اندر سب تو وڈی اللہ پاک دی ایک بہت بڑی اوے سب تو وڈی نشانی خانہ کعبہ اللہ سنوں بار بار بیت اللہ وخا دیں تے ساڑھے بابے سامنے موتی چل پروئیں اندکار کے حرام دیاں چادراں پا کے نا ساڑھا بابا سمسام وڑیا خانہ کعبہ چیں ایمیں لگن دیا بابے سمسام نے کیمرہ سیدھا فٹ کیتا تے موتی پرو گیا انج پیر رکھیا خانہ کعبہ چیں احرام دی حالت چیں تے ساڑھا بابا کمالاں کر گیا اللہ سانو بھی احرام پو آکے اللہ بیت اللہ چے لے جائیں اوہ تو آڈے جی اللہ دے پتہ نہیں کنے ولی بیٹھے ہونگے ایک واری ہولی جی آمین تے کہہ چھڑو ہو سکتا ہے ساڑھی دعا انکار کی آسمان تے لڑ پہنچے تے تو آڈی آمین پہلے ستمے آسمان نو حلا دیں اوہ اللہ والے ایک واری مو حلا دیں اللہ دے یاران دی گالنی موڑ دیں اوہ نبی سلیمان آگیا سنا تخت کون لے آئے گا قالائی فریتو من الجن جن آگیا جی میں لے آنگا کنہ کو ٹیم لائیں گا انہیں کیا شاہ جی اے 2-4 گھنٹے آگیا لالا کوئی اور بندہ بولیں قال اللہ زی اندہ ہو علم الکتاب اسے مجمع چوں ایک اللہ دا یار بولے اللہ دا ولی بولے اندہ نامی آسو برخیم انہیں کیا حضرت تخت
تخت میں لیا نبی سلیمان کہن لگے بھئی کنا کو ٹائم لائیں گا انہیں تبسم فرمایا ہس کے کہن لگا آندہ حضرت سلیمان جی یاریاں اتا ہون تے ٹائم نہیں پوچھی دے یاریاں تعلق اتا ہون تے ٹائم نہیں پوچھی دے نبی سلیمان آکیا پھر بھی کنا کو ٹائم انہیں کہ حضرت جی ایک بار آپ دی تھان تو کھڑے ہو کے بہ جو تخت تو آڈے سامنے پیا ہوئے گا اوہ اللہ والے ہاتھ چک دینا اللہ نہیں خالی موڑ دا میں جانا تو آڈے کلوں دعا لے لاں اللہ سانو ہر سالی حج کرا دیں ایک بار اونچی آمین کہہ چھڑوں تے ساڑھے بابے نے موتی پرو دیتے بابے نے کیمرہ مار کے ہلا دیتے بابا جیاں دینے اللہ اپنے بووے وے جب بے کے اللہ اجرو لینن دے کالا ملنا مہین جو تھی تو لینن دے سبحان اللہ چلا کھو اوے آمین چلا کھو اللہ اپنے بووے وے جب بے کے اللہ اجرو لینن دے اے کالا ملنا مہین جوان تھی تو لینن دے اللہ بابا سمسام بیت اللہ جے بڑے ساکی سام او جڑے گئے جن ایک باری تیان ہوتے لے کے جاؤ جس ٹائم بندہ ایئرپورٹ تے حرام پاندے نا اللہ دی قسم دل دی دنیا تی ایتھی تبدیل ہو جاندی جس ٹائم بندہ جہاز چے بین لگ دے نا ایتھے بندہ آپ دا شاہی لباس آپ دی ٹوپی شوپی ایتھے اتار دے آپ دیاں جیکٹاں آپ دیاں کڑیاں مندریاں ایتھے اتار دے تے او کفن پا لیندے دو چادراں دل دی دنیا تے ایتھے ہی بدل جاندی ایئرپورٹ تے میں ایڈی وڈی عدالت چے پیش ہو رہے ہیں ایڈا وڈا جج ہوندے سامنے پیش ہو رہے ہیں ایک سیابی خانہ کعبہ چے وڑیا ایدیاں چیخاں نکل گئیاں سیابہ نے پھڑیا کملیا کی گالیں آندے میں بیت اللہ نو ویکھیے میرے کلو خانہ کعبہ دا روب نہیں برداشت ہو رہا لوکی اللہ دا روب کیویں برداشت کرے گا اوہ خانہ کعبہ دا روب ہی بڑھیں ابراہیم علیہ السلام نے بنایا بیت اللہ اللہ نے آکھیا میرے خلیل وَعَزِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ اے پہاڑ پتھر دے کھو کے ہوکا لام لوگو حج واسطے آؤ اللہ جی ایدر بھی پہاڑ ایدر میری آواز کیویں جائے گی آکھیا خلیل اے تو آڈا کام نہیں ایک باری ہولی جی ہوکا لا دے جے قیامت تک اے منڈا پنڈ دے رہن آلے غریباں اینا ماڑیاں نو نہ تڑ پایا رب مینوں بھی کنے آکھنے جے میں قیامت تک ہر بندے دے کان چے آواز پا کے ہر بندے دے دل چے محبت نہ پائی رب مینوں بھی کنے آکھنے اوے بندہ خانہ کعبہ نو ویندے بڑے بڑے ڈولا کھا جاندے ادھی رات دا ٹائم سی اسی خانہ کعبہ چے بڑھ رہے ساں میرا خیال ہے رات دے 2:30 میرا خیال رات 2:30 دا ٹائم سی تے میرے نال سی ہاں کاری یاسی بلوئی ساماش اللہ دا ولی درویش آدمی او ولی الرحمن خطیب پاکستان کاری یاسین بلوئی صاحب حافظ سان لائی ظہیر صاحب ساڑا پورا کافلہ یقین جانو علماء دی جماعت خانہ کعبہ والے جان لگیاں کاری یاسین بلوئی صاحب کمبن لگ پہ اندکار کے کمبن لگ پہ کہن لگے میں تو ٹریا نہیں جا رہا خانہ کعبہ والے اوے بڑے بڑے نیک بھی خانہ کعبہ والے ویک کے ڈول جان دے اوے تو تے میں کس باغ دی مولیاں میں پھر دعا دین لگا اللہ سانو کٹھیانو بیت اللہ جے لے جائے ایک باری اچھی کہہ چھڑو آمین لے بھی جن نے اے سال چے عمرہ کرنا ہے 2026 چے او کہہ دیو آمین جن نے انہا علماء نال کٹھیاں جانا ہے بیت اللہ چے عثمان شکر صاحب نال جانا ہے ماشاءاللہ او تے کہہ دیو آمین تے جنہ نے اے سال حج پڑھنا ہے او بھی کہہ چھڑو آمین تے جنہ کو تکبیر دیکھو دیکھو کون آیا حضرت مولانا رانا حافظ عثمان شاکر صاحب حضرت مولانا رانا حافظ عثمان شاکر صاحب بلبل مدینہ قاری ہارون جاسر بگوی صاحب نعرہ تکبیر صداقت مسلک حق اہل حدیث ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب پاکستان محبوب عوام اور میرے جند جان کاری عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لینے انشاءاللہ میرے تو متصل بات بڑا جاندار بڑا شاندار خطاب فرمان گے
اللہ تعالیٰ شیخ دا آنا اللہ قبول فرما لے ایک باری اچھی کہہ چھڑو آمین لے بھی جننے جانا ہے مکہ مدینے وہ ایک باری اچھی کہہ چھڑو آمین اللہ سانو بار بار مکہ مدینہ وخا دے بابا جی سمسام بیت اللہ چے وڑے بابا جی سمسام خانہ کعبہ چے پیر پایا بابے سمسام نے تے کیمرہ ماریا تے موتی پرو دیتے بابا جی آندے نے اللہ اپنے بوے وچ بے کے اللہ اجرو لین دے کالا ملنا ماہی جو آنتھی تو لین دے آمین سارے بولنے اللہ اپنے بوے وچ بے کے اللہ اجرو لین دے کالا ملنا ماہی جو آنتھی تو لین دے اے بابے سمسام دا پیار ویکھو آندے نے اللہ سمسام دا منہ کالا دل کالا اوے دفتر کالا چکے میں تے کر کر بدیاں حدوں ٹپیاں اللہ ذرا ملتزم دے لاگے اللہ ذرا ملتزم دے لاگے ہو لین دے آمین بولو اللہ ذرا ملتزم دے لاگے ہو لین دے اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے علماء دی جماعت یہ ساڑھے بابا جی سمسام مقام ابراہیم دے دو رغتاں پڑیاں تے چیخاں چل ماریاں آندے نے اللہ ٹھیک ہے میں تیرے بوئے وچ پابدان نہیں اللہ ٹھیک ہے میں تیرے گھر وچ پابدان نہیں او جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں اللہ ان فضلوں نہ چڑکی ایویں ملتا سیدہ ہو لین دے اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے یہ ساڑھے بابا جی سمسام نے طواف کر دیا ان کر کے خانہ کعبہ دی دلیس نو ہاتھ پایا خانہ کعبہ دے بوئے نو ہاتھ پیا تے بابا جی دیا چیخاں نکل گئیاں ہاتھ پا کے تے اچھی بڑی کہن لگیں آندے نے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالک جاؤ تے جا کے میں چمڑیا جی میں ساڑھا بابا سمسام چمبڑ گیا ہے اوہ اللہ دے کر دے دیدار پیسیاں نال نہیں ہوندے رب محمد دی قسمیں اوہ غریبڑا جا مولوی تے 40-45 وراں ہویا اللہ دے کر دے دیدار پیسیاں نال نہیں ہوندے جنوں او بلاوے آسمان تو جنوں او آواز ماریں او اپنے کر اون دے پیر لو آندے جنوں آسمان تے پسند کر دے ہاتھ بابے سمسام دا پیا بوے نو تو چیخاں ماریاں آندے نے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالکاں اللہ تیرا در چھڑ کی تھے اے گل یاد کر لو آکھنے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالکاں اوہ میرا کوئی نہیں ہو تیرے بنا سجے خالقاں اللہ ردینہ ترکاری لاگے ہو لین دے اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے کر یاسین بلوئی صاحب حافظ اللہ تعالیٰ جے باران لگے نا کہن لگے منو بابے سمسام دیو شرتے سنا میں کیا استاد جی کڑے کہن لگے جرے بابا جی آخری والا بڑا پیچے پڑیں بابے سمسام دا ویزا بھی ختم ہے تے بابے سمسام نے واپس تے آنا ہی آنا آپ دی داڑی والے وے کیا تے داڑی بھی چٹی ہڈیاں بھی کمزور نے ان کر کے خانہ کعبہ والے وے کے ہاتھوں اٹھا لیں آندے نے اللہ شاید ہون میتوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اے بابے سمسام نو اینا پیار سی آندے نے اللہ شاید
شاید ہن میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں اللہ جہازاں دا خرچہ میتھوں بنایا نہیں جانا آ پر چھندا دل میں تے میتھوں منایا نہیں جانا اللہ جدوں ویندا اے کر دے حج دی تیاری اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری اللہ اے نوری جمکے مدینے دی باری ولاواں کیویں ولایا نہیں جانا اللہ پیسا اے سارے آمین کیا جے اللہ بابے سم سامنے آکھیا آپا ہور طرح کہنے ہیں اللہ پہ ساڑھے تے احسان کر دے ساڑھے مکے مدینے رہن دے التزام کر دے یا اللہ جنہ کول پیسے نہیں تیرے کول تے پیسے ہیں ایک ماڑا جا بندہ غریبڑا جا بندہ کاری محمود الحسن ساکی سان او بیچارہ 50 روپیے جوڑ داریاں جے رب دے کر پیسے نال ہوندے تے مسیتاں دے مولوی 15,000 لین والے کیویں جا سکدے سی اے ہاڑی سامنے لین والے بیچارے کیویں جا سکدے اے بابا 50 کر کے جوڑ داریاں انہیں پیسے جوڑ لے بیت اللہ اندر جان لی ویزا لگ گیا ٹکٹاں لگ گئیاں تے پنڈ دے نمبردار نے ڈرے تے بلا لیا آندہ بابا توں تے ریڑیاں لانے توں کیویں چلے اوہ بعد دفعہ کسے شیخ الحدیث کولوں بھی جملہ نہیں ادا ہوندہ جرا کوئی عام جھٹکا جا بندہ جملہ بول جاندہ اے بابا چودھری صاحب نو سامنے کھڑا کہن لگا آندہ چودھری صاحب ہوسٹ گل کر ماڑا میں ریڑیاں میں لانا میرا رب تے ریڑیاں نہیں لاندانا ریڑیاں میں لانا میرا رب تے ریڑیاں نہیں لاندا ماڑا میں میرا رب تے ماڑا نہیں اللہ توانوں لے جے تے توجہ میرے والے کر لو اے مکہ شہر دی شان مکہ پاک اندر ایک پتھر جندانا ملتظم ادھر تک میرے والے جرا بندہ حدیث پاک لکھی ہے جرا بندہ آپ دا سینہ ملتظم دے نال لا دین دے ایس من خانہ کعبہ دا دروازہ ایس من حجر اسود جنہاں نے ویکھیا تیانوں تھے لے جاؤ اے درمیان چے کالا پتھر نا این دے اتے غلاف نہیں اینوں ملتظم آکھیا جاندے جڑا بندہ دا سینہ لا دیندا ہے نا اے ملتظم دے نال او تو آواز آندی جنی در سینہ نال لائی رکھے گا منگی جا دعاواں جڑی کرے گا اسے ٹیمی قبول فرما لگا اے پتھر بھی مکہ پاک اندر اے بھی زاز ملے تے مکہ پاک نو اے تھے کو ہور بھی شے او کیڑی قرآن آندہ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلَّى حاجی جان کے نا اڈیاں چوکے حاجی او سنہری جالی چے نا اڈیاں چوکے وچ ویندے نے جا کے ویکھنا وچ انج کر کے دو بالکل واضح پیر لگے نشان لگے نے اے کندے پیر نے ابراہیم علیہ السلام دیں اور ایک کدی پتھران تے بھی نشان لگے ہاں جے او نشان لانتے آئیں انہیں پتھر تے نشان لا دیتے نے ابراہیم علیہ السلام دے پیران دے اللہ تو انو تھا بخا دے اے بھی اعزاز ملیا تے مکہ پاغنوں حضرت صاحب اے تھے کو ہور بڑی اللہ چیز دے ادھر اکھاں چوک میرے والے آج ایمیں نہیں مکہ ہو رہی اللہ ایمیں نہیں آکھیا مکہ میرا شہر اے مکہ پاک اندر حضرت جی ایک پانی جندہ نا زمزم اللہ ساڑی قسمت چے فرما دیں او سونے نبی آکھئے ادھر بیکھو اللہ لجائے تے دعا کرنی کیویں زمزم دا پانی پین تو پہلا ادھر بیکھو پانی اپنے ہاتھ چے پھڑنا ہاتھ چے پھڑ کے جڑی دعا کرو گے اللہ پوری فرما دے گا او پانی بھی ہے تے مکہ پاک اندر او اعزاز ملیا تے مکہ شہر
شہر نو حضرت صاحب ایتھے ہی بس نہیں اے مکے دی شان ہے او جن دے پہاڑاں دے نام ہی قرآن چے جڑے شہر دے پہاڑاں دے نام ہی قرآن چے ہون او شہر کنی عظمت والا ہے او بھی اعزاز ملیا تے مکے شہر نو او کیویں ادھر پہاڑی صفا ہے ادھر پہاڑی مروہ ان کر کے حاجی تے ساڑھے بابے سم سامنے میں دوڑ لائی ادھروں دوڑ لائی مروہ تے جا کے بابے سم سامنے ادھر پیشانوں ویکھے حاجی دوڑ دے پیسی تے ساڑھے بابے اوتھے چل کیمرہ ماریا تے موتی پرو دیتے ایویں لگن دے بابا کیمرہ نال لگے کھڑا ہے پیار نال کیمرہ کھچیا بابے سم سامنے موتی پرو گیا بابا جی آندے نے اللہ صفا مروہ تے سبحان اللہ پڑھنے اللہ صفا مروہ تیرے شاعر نے ان تھامت منگے آئے شاعر نے او جن دے پہاڑاں دے نا قرآن چے علماء بیٹھے نے او جن دے پہاڑیاں دے نا قرآن چے ہونو کنی شان والا شہر ہے کتھے لکھی ہے ان الصفا والمروہ من شاعر اللہ ترجمہ تے ساڑھے بابے کیتا ہے آندے نے اللہ صفا مروہ تیرے شاعر نے ان تھامت منگے آئے شاعر نے اللہ مہاجرہ وانگوں بے صبری دیاں آج پھیریاں پاننو جی کردہ یا اللہ سنو خانہ کعبہ دے سامنے کھڑا کر کے زمزم پھیلا دے او زمزم دا پانی بولو کڑے شہر وچ اے بھی زاز ملیا تے کنوں مکہ پانو ایک اور بھی بڑی قیمتی چیز ہے جندہ نا حجر اسود کہو سبحان اللہ جنتی پتھر جنتوں آیا ہے سونے نبی آنکھیاں قیامت آلے دن اللہ دو اکھاں لا دے گا نا جنہیں بوسے لائے ہونگے جنہیں ہاتھ نال سلام کیتے ہونگے اے پتھر پہچان لے گا اے پاؤں پھاڑ کے اللہ دے دربار چم اے جنت چے لے جائے گا حجر اسود پتھر جنتی بھی مکے شہر اندر میں اپنے علماء دی موجودگی چے گل کرن لگا اینا سونے علماء کاری عثمان شاکر صاحب ماشاءاللہ ادھر ویکھنا میرے والے ایک اور بھی بڑی بڑی چیزیں مکے شہر اندر تو زاکھنا او کڑی اے تھوڑے دنوں تو بعد نا حاجی عرفات دے میدان چے جان گئی اللہ زونیا ساڑھا نامیوں نا چے لکھ لیں ایک بار آمین کہہ چھڑوں اے عرفات دا میدان عرفات دا میدان جیتی اللہ دا عرش پاک ان کر کے چولے کھا کے عرفات دے میدان چی آئے گا سب تو پہلا جبریل امین عرفات دے میدان چی آن گئے تے لوکی وے کے کہن گے اللہ پاک دی ذات آری اے فرشتے کہن گے سبحان اللہ نانا اللہ دی ذات پیچھے میں جبریل سب تو پہلے عرفات دے میدان چی جبریل آن گئے حضرت صاحب جتھے محشر دا میدان پر پاؤن جتھی اللہ پاک دا عرش پاک آنا اے بھی عرفات دا میدان اے بھی مکہ شہر میں اے بھی اعزاز ملے تے مکہ پاک حضرت جی ہر روز اللہ پہلے آسمان تے رات دے ٹائم آندنے پہلے آسمان تے اللہ والے اٹھ کے رب نو منا لیندے نے تاتا جافا جنوبہم عن المزاج یادون ربہم این علماء نو پوچھ لی میرے تو بعد اللہ پورا سال رات نو پہلے آسمان تے آندے لیکن ایک سال وچ ایسا بھی دن آندے اللہ دن ٹائم پہلے آسمان تے آ جاندے اللہ دن ٹائم ہی پہلے آسمان تے آندے ادھر تک میرے والے او دن کیڑا یوم عرفات دا دن جس دن حاجی کفن پا کے نا عرفات دیاں پہاڑیاں چے کہہ رہے ہوندے رہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اللہ سی حاضران ایک اللہ والا ان کر کے خانہ کعبہ والے آ رہے سی
سی تے لبیک نہیں سی پڑھدا نال دے ساتھیاں دے حضرت صاحب تسی لبیک کیوں نہیں پڑھ دے آندا میں تاں نہیں پیا پڑھدا میں جو آکھاں لبیک لبیک میں آ رہا تے جندہ کارے نہ او آکھے نامی تے میرے پلے کی رہ گا میں تاں کر کے لبیک نہیں پیا پڑھدا حضرت صاحب بابا سمسامین دا ترجمہ کر گئے آندنے لبیک لبیک ہزار واری لبیک لبیک ہزار واری لبیک کردگار سائیں کر کر گناہ کالا منہ ہویا شرم سار سائیں اللہ اگے ڈگیاں او سیانیو اگے ڈگیاں او پچھو بابیانو اگے بابا سمسام میں نہیں کہہ گیا آندے اللہ اگے ڈگیاں ادھر ویکھو اگے ڈگیاں شیر بھی کھاندا نہیں تو تے آپ ستار غفار سائی ایک سال چی ایسا دن آندے اللہ دن ٹائم جیسا ٹائم حاجی کفن پا کے رفات دے میدان چی ہوندے نے او سا ٹائم اللہ دن ٹائم پہلے آسمان تے آندہ پوچھ لو میرے علمانو ادھر ویکھو منڈا پنڈ دے رہن آلے ہو ضرور جاؤ ضرور جاؤ ضرور جاؤ شیخ ساکی صاحب اللہ رفات دے میدان چے چاہتی مار میں حدیث پاک چے پڑھے ہیں اللہ رفات دے میدان چے چاک دینے اللہ دینے جننے آگے جی اللہ دینے میں سارے نوی معاف فرما دیتے یہ اگلی گل بھی سن لو حدیث پاک جے میں پڑھیا دے سنا رہے ہیں اللہ دے آج میں نو ایڈے چنگے لگن دے جی میری زمین دے جندہ نہ لے کے بھی دعا کرو اللہ دے میں انہوں بھی معاف فرما دیا اے عرفات دا میدان کیتے ہیں حضرت جی مکہ شہر اندر اللہ سانو عرفات دے میدان چے لے جان ایک باری اونچیاں من کہہ چھڑو اللہ سانو بار بار مکہ مدینہ بخا دے اے مکہ نو اجازت ملی ہے کہ عرفات دا میدان مکہ شہر اندر حضرت جی ایتھے کلا حجر اسود نہیں ہو ایتھے کلا ملتزم نہیں ہو ایتھے کلا زمزم نہیں ہو ایتھے کلا مقام ابراہیم نہیں ہو ایتھے کلا بیت اللہ نہیں ہو ایک اور بھی بڑی بڑی گل سنان لگا اوہ مکہ شان مکہ شہر دی شان دے کیا کریں اے مکہ شہر اندر میرے پاک محمد پیدا ہوئے نے ایتھے ہی بس نہیں حضرت جی سن لو تیام دے نال اللہ پاک دی زمین تے او مکہ شہر جتھے ایسا ٹائم ایک نہیں دو نہیں تین چار پانچ سو نہیں بلکہ 300 اللہ پاک دا نبی ایسا ٹائم مکہ پاک دی ترتی تے آرام پیا کر دے اللہ دا 300 نبی آرام پیا فرمان دے اللہ سنو تھاما وخا دے اونچی کہہ چھڑو آمین اللہ سنو مکہ بھی وخا دے مدینہ بھی وخا دے بابا سمسام رحمت اللہ علیہ ان کر کے گھڑی چے بیٹھے ہم بابے سمسام دیا کھلا گئی نال دے ساتھی کہن لگے آندھنے بابا جی تو تے سو گئے اور در سامنے ویخ مدینہ نظر پہ آندھے بابے سمسام نے اکھاں بلیاں تے اکھاں کھولیاں این کیمرہ کھچیاں بابے سمسام نے بابا جی آندھے نے جیدوں کندان دے سن مدینے دیاں آلتے وہاں ساریاں ٹھار دیاں سینے دیاں اور تکبیر شان مکہ مدینہ نعرہ تکبیر حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب اللہ سانو بار بار مدینہ بخا دیں بابا جی سامنے اکھاں کھولیاں تے کیمرہ مارے ہم بابا جی آندے نے جیدوں کندان دے سن پڑھ لو اور جیدوں کندان دے سن مدینے دیاں آلتے وہاں ساریاں ٹھار دیاں سینے دیاں اللہ اس میرے پتری احتشام الحق نو چھتی مدینے لے جام ہائے ہائے
بابا سمسام آندے نے جدوں کنداں دسن مدینے دیاں آتیاں ساریاں ٹھر دیاں سینے دیاں او امام مالک مدینے تو باہر جاندے سی تے آندے سی چھیتی مدینے لے جاؤ لوگ آندے امام جی چھیتیاں کیوں مار دیو آندے نے چھیتیاں تاں پیو مارنا کتے امام دی مدینے تو باری جاننا نکل جائے میں جانا میری جان نکلے میں مدینہ پاک ہوں امام ابو حنیفہ رحمہ اللہ زیادہ پانی نہیں سی پیندے مدینہ شہر چم زیادہ پانی امام صاحب نہیں سی پیندے کسے پوچھے حضرت زیادہ پانی کیوں نہیں پیندے ہو امام صاحب فرمان لگے میں زیادہ پانی پیواں گا تے پیشاب دی حاجت ہوئے گی میں بار بار سونے دے شہر چے پیشاب کراں مینوں جی شرم آندی اوے کیڑی گل سناواں مدینہ پاک دی حضرت جی آج میں مدینہ مدینہ نہیں پیوندی ان کر کے بابا سمسام تے کیمرے مار گئے بابا جی آندے نے جدوں کنداں دے زن مدینے دیاں آتیاں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں وارگڑ مجائیاں ہوندیاں نے اور جدوں روزہ اطہر اے نظر پاویں ایسا دل بے صبر نو صبر پاویں اے بے نور اکھانو اور جاؤ جا کے ویکھو اے بے نور اکھانو نظر پاویں یا قدم روشنائیاں ہوندیاں نے ساکی صاحب ایک ساڈا بابا اٹھیا ایک سور دم ساڈا بابا بھی لنگیا بابو سلام چوں تے ساڈے بابے بھی کیمرہ فٹ کیتا ہے وہ بھی موتی پر ہو گئی ہے بابا دیاں دینے او سروز دی شان نرالی ہر یا گنبد سونیری جالی اوہ ساڑھا بابا لگیا یاسر منیب جو بھی کیمرہ مار گیا بابا جیاں دینے او سروز دی شان نرالی ہر یا گنبد سونیری جالی اوہ سلطہ ختم نبوت دام والی جندے پیار نے خلق تانڈکا دیتیاں اور میں نو کہہ لین دے اور جیتے پھر دی رہی سرکار میری اون تھاواں رب وخا دیتیاں اوہ نال سو پوچھ لو علمانو اوہ نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر دیبن خطاب میاں اوہ نا اوہ جاؤ جا کے پوچھ لو کاری صاحب ان کر کے بابو سلام جو لنگوں ایتھے سامنے لکھے حضرت محمد مصطفیٰ او ان کر کے اگلا پیر پٹو ساکی صاحب تے اتے لکھے حضرت ابو بکر صدیق رضی اللہ اگلا پیر پٹو اتے لکھے حضرت فاروق اعظم اوہ بابا لنگیا تے بابے نے تاں کیمرہ مارے بابا دیاں دینے اوہ نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر دیبن خطاب میاں روزہ پاک دونوں سامنے پیشاں لگی آئی 21 نمبر دروازے میں تم دسن لگا ویسے اللہ دی شان دس دیں جرا میں پہلا عمرہ کیتے نا 2018 آخر تے 2026 کنے سال ہو گیا اینا 7-8 سالاں تے میں 17 باری چلا جنہوں اللہ بلانتے ہیں انہیں سالاں چے 17 بار چلو خیر ایک میں نے میرے بیلی میری باں پھڑی تھی بچے مسجد لئی گیا کہ 21 نمبر دروازہ جے اے یاد کر لیں یا 21 نمبر ہے یا 22 نمبر شاید صاحب
آخری صاف جی وہ چوکے نا این دھیان نال تھلو ویکھنا تھلے این گول دائرہ جا بن وہ صاف دے تھلے جڑے بندے میں نو خیال نہ کہن لگا او دائرہ گول ایتھے کھو سی نبی علیہ السلام عصر دی نماز پڑھا کے اس کھو تے آ کے پہندے سی اے سعودی حکومت نے اتنے نشان لا دیتے وہ حالے بھی کھو دا نشان کیا چھڑو سبحان اللہ حضرت جی آج ایمنی مدینہ مدینہ بھی ہوندی مدینہ مدینہ حاجی راشد صاحب آج ایمنی مدینہ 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 بھی ہوندی تے بابے نے قسم کیسا نقشہ کھچے بابا جی آندے نے نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر بن خطاب میاں اور شان دیتا ہے رب جناب میاں سبحان اللہ پڑھنا ہے اور شان دیتا ہے رب جبار میاں سونے روزے وچ جوڑیاں سولا دیتیاں یا اللہ سانو بار بار مکہ مدینہ وکھا دے حافظ سلمان صاحب بس میں گل مکان گا ساڑھے بابے قسمیں ساڑھے کولتا ہے ہی مکہ مدینہ ایک اور ساڑھا بابا اٹھے ایک زور دا نے کہا میں کوئی پچھے رہا ساڑھا بابا دے مکہ شہر نرالائے اوہ مدینہ برکت والائے اونا دوواں شہران دی اونا دوواں شہران دی اوہ کیتی رب رکھوالیے سارے پڑھ لو مکے تے مدینے دی کہ آباد نرالیے لے بھی میں بڑی بڑی دعا دین لگا شیخ صاحب ادھر ویکھو اے ترجمہ حدیث پاک دا بابا جی آندے نے چلو یار کو بات چلیے اوہ صافی اگلی جام لیے آمین تے بولو بزرگوں اوہ چلو اے ترجمہ جی حدیث پاک دا اوہ چلو یار کو بات چلیے صافی اگلی جام لیے پلا کیوں اوہ نفل بھی عمر آئے ہر شہر یا لیے اوہ صدیق فاروق نرالے نے اوہ تے پھول خوشبو والے نے اونا پھولاں وچ سوتائے اوہ سونے باغ دھمالیے اوہ جنت دا نظارہ جاؤ جا کے بیکھو اوہ جنت دا نظارہ حجر اسود پیارائے حدیث پاک لکھیا جرا بندہ مدینے آوے گا مدینے روے گا مدینہ پٹھی دی منندے المدینہ تو کل کیرے پٹھی دی منندے شاید ہیں میرا امتی مدینے آوے گا کل پٹھی جے پہ جائے گا جدو باہ نکلے گا گناہ مدینہ چوس لوے گا اور مکہ بھی عظمت والا ہے مکہ حجر اسود ایتھے ما بین بیتی و ممبری روزہ من ریاض الجنہ اوتھے بھی جنتی پتھر ہے ایتھے بھی جنتی ٹکڑا ہے اور مکہ جنت المال ہے ایتھے جنت البقیع حضرت صاحب بقیع قبرستان چے وردیاں نالی سجے منے کندی قبرے پا کے اس سونے نبی دی لخت جگر سیدہ فاطمہ دی قبرے پا کے جنتیاں جنیاں عورتاں سب دی سردار ستیے تے کڑے شہر چے بولو مدینہ پاک چے اے کندی قبرے پا کے اماں جی عائشہ صدیقہ ساڑی ماں جی دی قبرے پا کے اے کندی قبرے پا کے اے سرکار دے نواز حضرت حسن دی قبرے پا کے او جڑی قبر تے پیرا لگا کھڑے او کندی قبریں آواز آئے گی اے نبی پاک دے دور دماد حضرت عثمان دی قبرے پا کے اے بقیع قبرستان اندے جے 10,000 صحابہ ستے پیانے اے مدینہ پاک اور احد میدان چے بھی سرکار دے یار ستے پیانے بڑے بڑے قیمتی سونے دے یار ستے پیانے او مدینہ شہر میں اور دجال مدینہ میں نہیں جائے گا مکہ بھی نہیں جائے گا مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی عظمت والا ہے
مکے بھی قرآن آیا ہے، مدینے بھی قرآن آیا ہے، مکہ بھی عظمت والا ہے، کیوں؟ مکے ساڑھے نبی پیدا ہوئے، مدینہ بھی عظمت والا ہے، کیوں؟ ساڑھے نبی ستے بیٹھے، مدینہ پاک مکہ بھی عظمت والا ہے، ضرور جاؤ، نہیں پیسے ہیں ادارے پھل لو، موت دا کی پتہ ہے، ایک باری کالے گلا فلا خانہ کعبہ ویکھ کے تاؤ، بھکھاں لے جان گیاں، تھکاوٹاں لے جان گیاں، اور ایک موت دا نہیں جے پتا، ضرور جاؤ کوئی مجھ گاں کھڑی جے ویچ کے ہونے ذہن بنا لو، میں رب دا کر ویکھ کے آمنے انشاءاللہ ایک چلک پے گی، 90 سالاں دے گناہ معاف ہو جان گے، ایک بار ویکھو گے تونے توپ جان گے۔ اللہ تعالیٰ جو میں بیان کیتا ہے، وقت کافی ہو گئی ہے، وہ تو موسم خراب ہے، اللہ تعالیٰ جو میں بیان کیتا ہے اللہ سانو سب نو مکہ مدینہ وخا دے، اللہ تعالیٰ میرے ویر دی عمر سے برکت پا دے۔ بیٹا موسم خراب، بابا جی آندے نے عزت کسے دیوے خنا سڑیا کر، گڈی کار کسے دیوے خنا سڑیا کر، فصل کسے دیوے خنا سڑیا کر، مکان کسے داوے خنا سڑیا کر، دکان چل دی کسے دیوے خنا سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بریا کر، نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے جنال، پڑھ لو سکھ مل دے۔ ایک جڑے شیر نے نا شیخ صاحب ایک ناراں دے اتے بابے نے چونپڑی پائی، وہ ہتھی چڑھ گیا میرے جڑکا جا بندہ بابا بکریاں چراندہ، جڑکا جا بندہ جے اور آجو آج رہنا، اور اوتھے نال ناراں دے اتے بابے دی جونپڑی، اے او بابے نقشہ کھچے ہے، بابا جیاں دے نے عزت کسے دیوے خنا سڑیا کر، گڈی کار کسے دیوے خنا سڑیا کر، مکان کسے داوے خنا سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بریا کر، نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے جنال، نصیبان دے۔ بابا قسم بابے نے نقشہ بڑا کھچے ہے، بابا دیاں دے نے محالوے کے چوگی ٹاوینام، محالوے کے چوگی ٹاوینام، اے میں اپنا آپ گوامینام، سار غیران اگے جو کامینا، پلا کیوں او خو وڈنائیں جو کچھ بھی جان دے سکھ مل دے جنال، نصیبان دے۔ اوے کیوں کرنا ہے میری تو آخر بننا مٹی دی تیری تو، ایویں چھاڑ دے راہ پھیری تو، پلا کیوں آجا بے جا وچ مسیتان دے سکھ مل دے جنال۔ ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز میں شان مکہ مدینہ بیان فرما رہے تھے قاری القرآن بلبل مدینہ محترم جناب ہارون یاسر بگوی صاحب اللہ تعالی دوران خطاب تشریف لائے، مجاہد انتھک مجاہد ملت خطیب اسلام استاد المقری محترم جناب رانا محمد عثمان شاکر صاحب آج کی اس کانفرنس میں، یہ ان کی اپنی کانفرنس ہے، تشریف لائے، میں اہلاً سہلاً مرحبا کہتا ہوں۔ الحمدللہ آج کے ہمارے اس بزم کے مہمان
قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بن یامین عابد صاحب، وہ بھی الحمدللہ تشریف لا چکے، میری طرف دیکھنا ہے بھائی، وہ بھی تشریف لا چکے ہیں، ابھی پنڈال میں نہیں آئے، وہ بھی تشریف لا چکے ہیں۔